جتنے پیغمبر خدا نے اپائے 1,00,000 تے کئی ہزاراں جو آئے وکھو وکھ سبنوں فضائل عطائے ود ود کے ایک دو جتوں رتبے پائے جتنے مراتب سن کل نبیاں اندر جتنے مراتب سن کل نبیاں اندر سارے ہی پائے نے مدنی پیغمبر جویں سب تو پہلا آدم نو بنایا ایویں سب تو آخر محمد ہے آیا جویں قوم نو نے نبی نو ستایا ایویں ہادی رتبہ طیف اندر پایا جویں بائیاں یوسف نو وطنوں سے کٹیا ایویں سونے آقا نے مکے نو چھڈیا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا عیسیٰ وانگ جسنو وچا ہاتھ لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جنہ دہائی سلیمان دی فوج جنہ دہائی محمد نو بھیجے فرشتے الہی روایت کریندا ہے جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو 14ویں سیت کوئی ستارہ میں دوان ویکھا دوبارہ خدا دی قسم چند مدھم دسے آیا محمد دا چہرہ سونا نظری آیا